کدے سر دا وال کدے آسمان نہیں ویکھیا کدے پیر دی تلی کدے زمین نہیں ویکھی نہ اس رسول ذاتی دا ذکر پیا کرنا واؤ رسول کریم نے ایسی تربیت کی تھی آؤ ماں خدیجہ الکبریٰ فرمان لگی بیٹی ماں کدے عرب دی ملکہ رہی ہوں آج ساڑھے گھر جوڑا بھی کوئی نہیں آج ساڑھے گھر زیبر بھی کوئی نہیں فرماتیاں نے میں تینوں شادی تے لے جاؤں انہاں قریش دی عورتاں نے میں نے مورنے نے خدیجہ دی بیٹی آئی انہیں زیبر بھی نہیں پہنے آؤ انہیں چنگا سوٹ بھی نہیں پہنے آؤ فرماتیاں بیٹی دارے سوان سے اسا نہیں جانا اس ویلے بیٹی نے ماں دے گلے جب باما پا لیا بیٹی نے وہ جملہ بولیا کائنات دیاں ساریاں بیٹیاں دے متھے دا جومر بن گیا بیٹی ماں دے گلے باما کہہ کے کہنے لگی ماں آؤ شادی تے چلنے آؤ اسا دنیا دا دیور کی کرنے اپو تے فرما دینے مومن دی بیٹی دا حیاء دا دیور ہوندا اما خدیجہ فرما دی جدو فاطمہ میرے شک میں چاہی تے 9 مہینے میں اپنے وجود دی جو مشکل امبر دیاں خوشبواں دیا دیاں علامہ سبیل صاحب اسے واسطے جدو سیدہ زہرا پاک دنیا تے آیاں تے نبی پاک نے بیٹی نو گودی چ بٹھا کے تے زلفاں نو سونگنا کسے عرض کی تھی یا رسول اللہ لوگ اولاد نو چومدے نے تسی سونگ دے ہو میرے کریم آقا نے فرمایا میری بیٹی دا نام زہرائے زہرہ جنت دے پھلاں دی کلی نو کہہ دینے فرمایا میں فاطمہ نو سونگنا میں نو جنت دی خوشبو آندی ہے اتھے سبحان اللہ کہہ دی سے وہ جدے وچو محمد نو جنت دی خوشبو آوے پر گلے تھے مکی نہیں شکیل صاحب ملک صاحب برادران ایک بابا آیا میرے نبی دی بار گئے تے کہہ لگے یا رسول اللہ صبح میری بیٹی دی شادی ہے تے کوئی تحفہ دیو سید عالم نے فرمایا کہ بابا او کھجور دی ٹہنی لے کے آتے ایک شیشی لے کے آ بابا لے کے آیا تے نبی کریم نے اس کھجور دی ٹہنی دینا اللہ اس طرح کر کے اپنے بازو مبارک تو پسینے دا ایک قطرہ اتاریا تے شیشی چ بھر کے فرمایا بابا جا تحفہ لے جا جدو بیٹی دلہن بن جے تو انہوں اجے اتر نہ لگاویں محمد دا پسینہ لگا دے وہیں بابا جدو اتر لے کے گیا نا میرے نبی دا پسینہ انہیں جا کے او پسینہ اقدس اپنی بیٹی نو دلہن بن گئی تے انہوں بھی لگا دیتا تے دماد دولہ بن کے آیا تے انہوں بھی لگا دیتا حدیث پاک کے چاہوں دے کہ انہوں دے گھر والے اشارہ کر کے لوگ کہندے سن بیت المطیبین ایک خوشبوواں والے دا گھر ہے پر گالے تھے مکی نہیں محدثین فرما دینے او دلہن تے دلہے چوئی نبی دی خوشبو نہیں سی آؤں دی اگو جڑی اولاد جم دی رہی او دے وچوں میں محمد دی خوشبو آدھے سے پر گل ایتھے بھی نہیں مکی حضرت امام قسطلانی رحمت اللہ علیہ میرے نبی تو تقریباً 850 سال بعد پیدا ہوئے کتنے 850 سال بعد امام قسطلانی فرما دنے کہ جدو میں وڈیرہ ہو گیا نبی پاک تو تقریباً 900 سال بعد فرما دے مدینہ طیبہ میں حاضری پیش کرن گیا تے مدینہ دی گلیاں چو مسو دلہن دی نسل چو بچے ویکھے انہاں چو عجبی محمد دی خوشبو آندی سی اور کوٹلا امبا والا والے ہو گلے تھے بھی نہیں مکی ملک صاحب جدو میں پچھلے سال شکیل صاحب انگلینڈ گیا نا تو اتھے میں روایت بیان کی تھی تے پاکستان دے بہت بڑے پیر صاحب جدو کھانا کھان واسطے اندر کمرے چ بیٹھے نا تو پیر صاحب کہنے لگے آسی صاحب تو سانتے 900 سال دی گل کی تھی نا کہنے لگے کہ میں پچھلے سال ترکی گیا تو میں نے پتہ لگا اس دلہن دی نسل چو کچھ لوگ ترکی رہندے نے میں انہوں نے ملن گیا انہوں چو عجبی کملی والے دی خوشبو آ دی اور سچی دسیو اور جنہوں پسینے دا قطرہ میرا ماہی بھیج دے وے 1500 سال تک دی نسل چو محمد دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے بھئی جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے او دے چو کملی والے دی کنے کو خوشبو آتی ہوئے گی جڑی ٹکڑا ہی محمد عربی دا ہوئے 1500 سال دی اسلام دی تاریخی علماء دا اس بات اتفاق ہے کسے مسلک دا ادھتے اختلاف نہیں کہ حضور دی قبر انور دی مٹی جڑی ایسے ویلے جگہ میرے نبی دے جسم دے نال مسنا زمین دا اتنا ٹکڑا اللہ دی جنت نالو بھی افضل ہے تے خدا دے عرش نالو بھی افضل ہے
میں جملہ دوبارہ بولے لگا کہ علماء دا 1500 سال دی اسلام دی تاریخ اتفاق اس بات ہوتے کہ قبر انور دا ٹکڑا تے زمین دا ٹکڑا جتھے اس ویلے حضور آرام فرما رہے نے او اللہ دی جنت نال بھی افضل ہے تے خدا دے عرش نال بھی افضل ہے تے میں جنت دے ٹکڑے دی گل نہیں پیا کردا میں محمد دے ٹکڑے دی گل پیا کرنا میں دی گل کرنا جنہوں میرا نبی فرماوے الفاطمہ تو بدعت منی فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد آئے ٹکڑا ہی محمد آئے میری ملت نوجوانوں جدو سیدہ زہرہ پاک اپنی امی دی گود چاہیاں نا سید عالم نے بیٹی نے چکیا تے متھا چومیا اچھا جڑی مکے تے مدینے دی مٹی محمد دے قدم چومے اس مٹی دیاں تراب قرآن چ قسمہ چکے تے جدہ متھا ہی کملی والا آپ چومے تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جاؤ میں نے پتا سردی بڑی ہے پر اب دیکھو میں ذکر کے لیے ہستی ہے پاک دا پیا کرنا قولین والی صلی اللہ علیہ وسلم نے پھر اپنی بیٹی دی تربیت فرمائی نوجوانوں جدی ماں خدیجہ ہوئے با محمد ہوئے جدی پالن والی ماں خدیجہ ہوئے تربیت کرنا والا باپ محمد ہوئے جدے سرکوال کدیا سمانی ویکھے آؤ جدی پیر دی تلی کدے زمین نہیں ویکھی نہ اس رسول ذاتی دا ذکر پیا کرنا آؤ رسول کریم نے ایسی تربیت کی دی آؤ نوجوان سیدہ کرنا دا بچپن ہے مکہ دی گلی دی اندر کسے بچی دی شادی آ گئی قریش دی عورتاں ماں خدیجہ کو لے آ گئی آؤ کہنے لگی خدیجہ کل ساڑی بیٹی دی شادی ہے اپنی بیٹی نو لے کے آیا آجے اپنی بیٹی نو لے کے آیا آجے نبی کریم علیہ السلام دے بڑے پیغام آ گیا آج بھی کسی دے گھر شادی دا کوڑے آوے بچیاں نو چاہ دیا دائیں ہوں دینے بڑیاں نو چاہ تھوڑے ہوں دینے نبی کریم دے گھر شادی دا پیغام آیا شادی دا دیڑ آیا سیدہ دا بچپن ہے اپنی ماں دی گودی جی آ کے بیٹھے گئیاں کہنے لگی امی جان سر شادی تے نہیں جانا اما خدیجہ فرما دیا بیٹی اسی نہیں جانا عرض کر دیا نے امی کیوں نہیں جانا نوجوانے دے پیچھے ایک لمبی تاریخ اے او خدیجہ دل کو برائیں جنہوں ملیکۃ العرب کیا جاتا ہے جڑی سارے عرب دی ملکہ ہے جدے کل اتنی دولت ہے عرب دے سارے امیران دی دولت کا پلڑے تے رکھی جائے اما خدیجہ دی کلی دولت دوسرے پلڑے تے رکھی جائے آپ دی کلی دی دولت سارے امیران تو زیادہ ہے پر جس دن نبی کریم نال شادی ہو گئی ادھی رات ویلا اما خدیجہ نے زندگی دی ساری دولت محمد دے قدمہ تے رکھ دیتی علماء فرماتے نے سونے دا اتنا اونچا ڈیر او دے ایک طرف اما خدیجہ بیٹھیوں نے ایک طرف کملی والے بیٹھے نے فرماتے کہ میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈیر کملی والے میں نو نظر ہی نہیں آ رہے ادھی رات ویلے اما خدیجہ نے دولت نبی دے قدمہ تے رکھی نالے ہاتھ جوڑ کے فرما دیا نے اے سب کچھ یار حوالے تیرے تے جندڑی جان بھی تیری میرا تے ہن مالک تو اور اوقات نہیں میری آج عورت ساری زندگی اپنے شوہر دی کمائی کھا کے تے آخر تے آ کے بھی کہندی ہے کہ جدوں دا تیرے گھر آئیاں نا تو انہوں پتہ کہ کی کہندی ہے کیونکہ اے ہڈ بیتی بھی ہے تے جگ بیتی بھی ہے 40 سال مرد دی کمائی کھا کے عورت کہندی ہے تیری کمائی جدو دی آئی میں تیرے گھر آئی تو میں ویکھیا کچھ نہیں کھادا کچھ نہیں پر اس عورت دا کردار ویکھ جنہیں شادی دی پہلی رات اتنا اونچا سونے دا ڈھیر لگا کے تے محمد دے قدمہ تو بار دیتا تے نالے ہاتھ جوڑ کے کہندی ہے سب کچھ یار حوالے تیرے جندری جان بھی تیرے پرواہ کملی والا تیریاں امیریاں تو بھی صدقے جاواں میرے نبی نے سوید سورج طلوع نہیں آن دیتا ساری دولت مکے دے غریباں جو بن دیتی
اج گھر چ فقیری آ گئی، اج گھر چ فقیری آ گئی تے فقر اختیاری آ گیا۔ بیٹی ماں دی گودی چ بیٹھ کے پوچھ دی امی شادی تے نہیں جانا؟ ہن دل دے کنا نہ میری گل سنیا، سیدہ کائنات دا ذکر سنن والے ہو، آؤ اپنی بیٹیاں واسطے رسول اللہ دی بیٹی دا تحفہ لے جاؤ۔ بیٹی ماں نو پوچھ دی امی شادی تے نہیں جانا؟ اماں نے فرمایا نہیں جانا۔ امی کیوں نہیں جانا؟ اماں خدیجہ الکبریٰ فرمان لگی بیٹی میں کدے عرب دی ملکہ رہی ہوں، آج ساڑھے گھر جوڑا بھی کوئی نہیں، آج ساڑھے گھر زیبر بھی کوئی نہیں، فرما دیا نے میں تینوں شادی تے لے جاؤں۔ انہاں قریش دیا عورتوں نے میں نے مورنے نے خدیجہ دی بیٹی آئی، انہیں زیبر بھی نہیں پہنے آؤ، انہیں چنگا سوٹ بھی نہیں پہنے آؤ، فرما دیا بیٹی دارے سوان سے اسا نہیں جانا۔ اس ویلے بیٹی نے ماں دے گلے جب باما پا لیا، بیٹی نے وہ جملہ بولیا، کائنات دیا ساریاں بیٹیاں دے متھے دا جومر بن گیا۔ بیٹی ماں دے گلے باما کہہ کے کہنے لگی ماں آؤ شادی تے چلنے آؤ، اسا دنیا دا دیور کی کرنے؟ ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیا یہ دا دیور ہوندا۔ کیا تربیت باپ نے کیتی ہے، کیا تربیت ماں نے کیتی ہے۔ بیٹی ماں نے کہہ رہی امی اسا دنیا دا زیور کی کرنا ہے؟ ابو فرماتے نے مومن دی بیٹی دا حیا یو دا زیور ہوندا ہے۔ میں جملہ پھر بولن لگا، ابو نے آکھیا ہے کہ مومن دی بیٹی دا حیا دا زیور ہوندا ہے، تے جے کوئی ناراض نہ ہوئے تے میں کہہ ہی دیواں پتر دا زیور بھی حیا ہی ہوندا ہے۔ الحیاء شعبۃ من الایمان۔ اج بیٹیاں اسلام آباد جا کے نعرے لگا دیا تے کہہ دیا میرا جسم میری مرضی۔ میری ملت دے نوجوانوں، کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے؟ ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے۔ سارا معاشرہ پہ دکھ دے۔ بیٹی کہندی میرا جسم میری مرضی۔ نہ بیٹی، نہ جسم تیرا نہ مرضی تیری۔ جڑے چٹی داڑھی والے بابے بیٹھے نا، انہاں کول پوچھو جڑیاں مائیاں چرخے کٹ دیاں سن نا، وہ چرخہ خراب ہو جاندہ سی تے مائی گوانڈن نو کہندی سی حضرت چرخہ 2-4 دن ادھارا دیویں، میں پونیاں کت کے بازار بیچنیاں، ٹائم ہو گیا دیون دا تے انہیں چرخہ ادھار لینا تے پونیاں کت کے تے بازار بیچ کے پیسے کما لینے تے 2-4 دن بعد نا وہ چرخہ مالکاں نو واپس کر دینا۔ یہ دا مطلب ہے چرخہ مالکاں دا، پونیاں اپنیاں، کمائی اپنی ہوگی، پر چرخہ مالکاں دا اے جڑا تیرے وجود تے جسم دا چرخہ ہے نا، یہ رب نے تینوں عملہ دیاں پونیاں قتل لے دیتا ہے۔ اس وجود دے چرخے نہ جڑیاں پونیاں قتل لیں گی وہ تیریاں نے چرخہ مالکاں واپس لینا ہے۔ یہ دا مطلب ہے نہ چرخہ تیرا نہ مرضی تیری۔ جنہ سائیاں دا چرخہ ہے اس مرضی بھی انہ سائیاں دی چل رہی ہیں۔ یہ رسول اللہ دی بیٹی دا سبق ہے۔ اکھیا امی جان ابو کہتے ہیں کہ مومن دی بیٹی دا حیا دا زیور ہوتا ہے۔ الفاظ دے لحاظ نال قرآن مجید دی سب تو بڑی چھوٹی صورت اور عظمت دے لحاظ نال قرآن پاک دی سب تو بڑی صورت ہے۔ اس سورہ مبارکہ عظیمہ نے جو مفسرین نے فرمایا کہ اللہ کریم نے اپنے محبوب نو 4 بیٹیاں اور 3 بیٹے عطا فرمائے۔ حضور دیاں بیٹیاں تو جوان ہوئیاں مگر حضور دے بیٹے بچپن چ انتقال کر گئے۔ نبی کریم علیہ السلام دے بیٹے حضرت قاسم رضی اللہ تعالی عنہ دا انتقال ہویا۔ کفار مکہ نے حرم کعبہ دے اندر ایک میٹنگ بلا لئی۔ کافران ایک چودھری جدا نام آس بن وائل اجتماع کفار وچ اٹھ کے کھڑا ہو گیا تے کہنے لگا خبردار اج تو بعد محمد نو کو پتھر نہ مارے، نہ کوئی انہاں دی تبلیغ دا رستہ روکے تے نہ کوئی انہاں نو تنگ کرے۔ کافر کہنے لگے کہ کیا تو محمد دا کلمہ پڑھ لے؟ کہنے لگا کلمہ نہیں پڑھیا، میں اس واسطے منع کر رہا کہ محمد دا پتر کوئی نہیں، اور جی دی اولاد نورینہ نہ ہوئے، جی دا پتر کوئی نہ ہوئے، او دے بعد او دے ذکر کون کرے گا، او دے مشن نو کون جاری رکھے گا۔ کہنے لگا کہ محمد دے بعد نہ تے محمد دا ذکر جاری رہنا ہے، تے پتر کوئی نہیں تے محمد دی نسل بھی جاری نہیں رہنی۔ اور تیسرا جملہ جڑا آس بن وائل نے بولیا، کہنے لگا محمد معاذ اللہ ابتر ہو گئے۔ ساڑھے پنجاب اچھ کسے دا پتر نہ ہوئے تے لوگ کہندے نے فلاں بندہ اوتر ہے۔
پنجابی دا لفظ اوتر، عربی دا لفظ ابتر. آس بن وائل نے یہ 3 جملے بولے تے نبی کریم دی سماعت تک پہنچے. حضور نو ایک تے پتر دے جامل دا غم تے دوسرے شریکان دے میں نے غم دگنا ہو گیا. کوٹلا امبا والا والیو کملی والے نے روکے آسمان والے ویکھیا. محبوب روندے نہیں ویکھے جاندے. میں جملہ پھر بولنے لگا پاویں رب بھی ہوئے پر محبوب روندے نہیں ویکھے جاندے. تے محبوب ایڈا لاڈلا ہوئے جدے دم بدلے رب نے پوری کائنات بنائی ہوئے. اللہ نے یار دی اکھ دا اتھرو ویکھیا تے فرما سونیا تیرے تے سر تے اساں لو لاکھ دا تاج پا کے بھیجے. تو کیوں رویں سونیا؟ اس ویلے اللہ نے اپنے معبود سورۃ الکوثر نازل فرمائی. ان کے نایات بینات چ اللہ کریم نے کافروں دے بینے دے جواب بھی دے دیتے تے یار نو تسلیاں بھی عطا کر دیتیاں. پڑھاں قرآن بھائی. مینوں لگے کہ میں سیالکوٹ وچ بیٹھا. مینوں اجے بھی تواڈے تے یقین ہے تسی سبحان اللہ بولو. بھی چھڑ دیو نال دے بیلی دا ہاتھ پکڑ کے نہ اچھا سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ. اب ایک ہاتھ کنے نہیں چکیا نال دا بیلی انہوں ہلا کے جگا کے بولو سبحان اللہ. گلا خراب ہو جو لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا. اکھی راتی سیدہ کائنات دا ذکر پاک پہ ہوندا سی میں سبحان اللہ کہتا رہا. سٹیج والے سارے آمین آکھو بھئی یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے سیدہ کائنات دا صدقہ اج اپنی امی نالے سال حج کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا آپ آوے. تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ہن کام تے رکھیا جے پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ. میں کہ مدینے تک آواز جاوے نہ اچھا بولو سبحان اللہ. اللہ نے رضا فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ. پروردگار نے فرمایا کملی والے روئین آؤ. عرض کی تھی اللہ میرا پتر ڈر گئے کافرہ نے میں نے مارے نہیں. اللہ فرمایا کی ہویا کملی والی آؤ ایک پتر لے کے اکھا کوثر عطا کر دیتا ہے. عرض کی تھی اللہ کوثر پتران دا نے مل بدل کی میں ہو گیا. اللہ نے رجا فرمایا کملی والے آؤ اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ. فرمایا ماغاؤں دے نانا والی آؤ کافرہ میں نہ مارے تیرا ذکر بندے ہو جائے گا. فرمایا کملی والی آؤ میں تیرے نہ وعدہ کرنا ہوں جگ بھی ذکر تیرے کرے گا رب بھی ذکر تیرے کرے گا. عرض کی تھی یا اللہ میرا پتر ہی کوئی نہیں ذکر تے جاری رہے گا نسل کی میں جاری رہے گی. عرض کی تھی یا اللہ کافرہ میں نہ مارے آئے محمد دا پتر کوئی نہیں ہوتی نسل بھی جاری نہیں رہے گی. فرمایا کملی والے آؤ جے میں نہ چاہاں پترہ والیاں دیا نسلہ نہ ٹورن دے ماؤ جے میں چاہاں بغیر پترہ دے نسلہ ٹور لماؤ. عرض کی تھی یا اللہ پتر ہی کوئی نہیں نسل کی میں جاری رہے گی. فرمایا کملی والی آؤ تیری اولاد میں علی دے صلب وچ رکھ دیتی ہے. سونیا پنڈ پنڈ سید ہون گے ہر شہر وچ سید ہون گے ہر ملک وچ سید ہون گے قیامت تک سیدان ہوے کہ زمانہ کہے گا کہ سید اولاد علی دی نے آل نبی دی. کہ سید اولاد علی دی نے آل نبی دی نے. اللہ نے رضا فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ. فرمایا کملی والی آؤ تیری اولاد مالی دے صلب وچ رکھ دیتی ہے. سنیا پنڈ پنڈ سید ہونگے ہر شہر وچ سید ہونگے ہر ملک وچ سید ہونگے قیامت تک سید نوے کہ زمانہ کہے گا اے سید اولاد علی دی نے آل نبی دی. سادات اے اولاد علی دی نے پر آل نبی دی نے. میاں محمد بخشنے دا ترجمہ جو فرمایا فرما دینے آل نبی اولاد علی دی
تے صورت شکل ہے انہاں دی نام لیا لکھ پاپ نہیں رہن دے تے میل اندر دی جان دی بھئی نام لیا لکھ پاپ نہیں رہن دے تے میل اندر دی جان دی میاں صاحب فرماتے نے آل نبی اولاد علی دی اے جڑی علی دی اولاد ہے نا اے نبی دی آل ہے بھائی چپ کرو توجہ میرے بار رکھو اولاد تے نسل پترہ تو جاری ہوں دیئے تے نبی دا تے پتر ہی کوئی نہیں پھر آج جڑے زمانے چا سید زادے نے ملک صاحبان نوجوانوں اسی انہوں نسل رسول کیوں کہنے ہیں پھر اے نبی دی نسل کی میں ہو گئے ویسے تے انہا آتینا کل کوثر بھی میری دلیل ہے ویسے ابناءنا و ابناءکم بھی میری دلیل ہے پر کوٹل امبا والا والے سیال کوٹ والے او میں تو ہنو قرآن دے وچو دو لطف والی آیتہ سنا ہوا پڑھا قرآن اللہ نے رشاہ فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ پروردگار نے جو آدم دی نسل دا ذکر فرمایا اساں داؤد نے آدم دی نسل جے پیدا فرمایا اساں سلیمان نے آدم دی نسل جے پیدا فرمایا اساں ایوب نے آدم دی نسل جے پیدا فرمایا اساں موسیٰ تے ہارون نے آدم دی نسل جے پیدا فرمایا آدم دی نسل دا ذکر کر دیا فرمایا وَزَكَرِيَّا وَيَحْيَا وَعِيسَىٰ وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ پروردگار نے فرمایا زکریا تے یحییٰ عیسیٰ تے الیاس نے آدم دی نسل جے پیدا فرمایا عرض کی تھی اللہ سارے نبی تھے آدم دی نسل نے عیسیٰ کے میں آدم دی نسل ہو گئے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں آدم سارے دے باپا لگ دینے عیسیٰ دے نانا لگ دینے اللہ نے فرمایا سارے نبی باپ علی آدم دی نسل نے عیسیٰ ماں مریم علی آدم دی نسل ہے سیال کھوڑ دے رہنا والے ہو کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے پھر فاطمہ دا حسین بھی نانے دی نسل ہو سکتا نسلہ پترہ تو جاری ہو گیا نعرہ تکبیر دونوں ہاتھ اٹھاؤ نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری نعرہ حیدری ہون میرے جملے میں جملے بولے میں ذرا تو آسانی نہ سمجھا دے ماں نسلہ پترہ تو جاری ہوں دیا پترے نسل ہوندے نے پترے نسل نہیں ہوندے گھر چ 5 بیٹیاں بھی ہوں تو لوگ کہندے نے آسی صاحب دعا کرو اللہ پتر دے وے بھئی پتر کیوں مانگدے نے بیٹی بھی تے اپنا خون ہے بیٹی بھی تے اپنی اولاد ہے پھر لوگ پتر کیوں مانگدے کیونکہ نسلاں پتراں تو جاری ہوندیاں سکھ پتراں دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا کر عذر بہانے پتر اس واسطے لوگ مانگدے نے کہ نسلاں پتراں تو جاری ہوندیاں نے بیٹی دی اولاد نسل نہیں ہوندی پوترے نسل نہیں ہوندے پوترے نسل ہوندے نے کیوں کیونکہ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوندی ہے جتھے بیٹی دی شادی کی تھی جائے تے آج جڑے سید نے اتے نبی دی بیٹی دی اولاد نے اتے مولا علی دی نسل نے پھر اسی اینا سیدہ نو نسل رسول کیوں کہنے ہیں ادھا جواب میرے نبی نے انج فرمایا حضور نے فرمایا سارے نبیاں دی نسل انہاں دے پتراں تو جاری ہوئی فرمایا میں محمد و نبیاں میری نسل میری بیٹی فاطمہ تو جاری ہوئے گی اور تو سن بولے ہی نہیں سبحان اللہ ویخ اسی اس سیدہ زہرا پاک دا ذکر کرنے واسطے کٹھے ہاں ایک کائنات ایک کوئی بیٹی ہے جدے تو باپ دی نسل ٹوری ہے
ورنہ ساری کائنات دی نسل باپ تو جاری ہوندی، بیٹے تو جاری ہوندی، محمد دی نسل بیٹی تو جاری ہو رہی۔ میری ملت دے نوجوانوں اسی اس شہزادی دا ذکر کرنے لگے ہاں کہ جدے وچوں رب نے باپ دی نسل جاری کی تھی۔ میرا دل کردہ میں دونوں صحیح سردار دے مدار دے لے چلاؤں۔ صحیح سردار کہندہ دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ، مولا علی دے گھر دا سنگھار فاطمہ، اور بیٹے شہید پاپ نبی پھر آپ طیبہ، اے بیٹے شہید باپ نبی پھر آپ طیبہ، وہ جنت دی حکمران تے سالار فاطمہ، وہ جنت دی حکمران تے سالار، اے سالار فاطمہ، وہ جنت دی حکمران پہ سالار فاطمہ، اور ولیاں دی بوسہ گائے جو کھٹ بطول دی، اے ولیاں دی بوسہ گائے جو کھٹ بطول دی، او نبیاں دے تاجدار دی، غم خار فاطمہ، او نبیاں دے تاجدار دی، غم خار فاطمہ، اور سردار جو بھی منگی نہیں درے فاطمہ کو مگے، اے سردار جو بھی منگی نہیں درے فاطمہ کو مگے، ایک باری بازو کھڑے کر کے سارے منگتے بن جاؤ، اے سردار جو بھی منگی نہیں درے فاطمہ تو منگے، اے سردار جو بھی منگے نہیں درے فاطمہ تو منگے، کہ مختار کل دی بیٹی ہے، مختار فاطمہ، اے مختار فاطمہ، او مختار کل دی بیٹی ہے، مختار فاطمہ، اے او نبی دی بیٹی دارا ہے، میرے تیرے سیال کھوڑ دا کلندر لاہور دا درویش مصور پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا، اے نبی دی بیٹی دارا دنیا تیریاں شانہ نے، جے کدے تیرے پاپا دی شریعت نے منع نہ کیتا یوں داؤ، لوگی کعبے دا طواف کر دینے، میں تیری قبر دا طواف کریا کرنا۔ اقبال نے فرمایا، اے شہزادی کونین، لوگ کعبے دا طواف کر دینے، میرا دل کردہ میں تیری تربت انور دا طواف کرا، پر کی کرا تیرے بابا جان دی شریعت نے منع کر دیتا ہے، ورنہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں، میں کیڑا رنگ دے میں مسلمانوں نوجوانوں،
رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شہزادی جدو اما خدیجہ فرما دیا فاطمہ میرے شکم میں چاہی نا آپ فرما دیا میں 9 مہینے اپنے وجود چو مشک تے امبر دیاں خوشبوئاں سونگ دی رہی. میرے برادر مکرم سناخان رسول عظیم سناخان رسول سیڈ سیال کوڑ دا شہزادہ ماشاءاللہ محمد شکیل اشرف قادری صاحب تشریف لے کے آئی. میں خوش آمدید کرنا اور محبتاں دا خیراج پیش کرنا. توجہ ہے سارے دی بھائی. ایک دن نبی کریم علیہ السلام صحابہ دے اجتماع بیٹھے تھے. نبی کریم نے فرما صحابہ دسو عورت لئی سارے تو چنگی گل کیڑی تے رب دی قدرت دی نگاہ چ سارے تو عظمت والی عورت کیڑی. کسے کوئی جواب دیتا. میرے نبی مطمئن نہیں ہو رہے. مولا علی فرماتے نے میں نے خیال آیا کہ جدو سوال محمد ہوئے جواب فاطمہ ہوتا ہے. تے سوال کملی والے کیتا تے جواب زہرہ پاک کلو نہ پوچھ کے آما. مولا علی گھر گئے تھے. گھر کیڑا دور ہے بالکل ایک ہی دیوار سے. مولا علی گھر گئے تھے. جا کے فرمایا زہرا تیرے بابا جان نے سوال کیتا کسی نے جواب نہیں آ رہا تو ذرا جواب دیا جے. فرما دیا حضور سوال کی میرے بابا جان نے پوچھے ہے. آکھیا حضور فرما دے کہ اللہ دی نگاہ وچ عورت سارے تو چنگی کیڑی ہے تے عورت لی سارے تو چنگا کم تے گل کیڑی ہے. سیدہ نے برجستہ جواب دیتا سوچیا ہی نہیں. فرما لگی مولا علی عورت لی سب تو چنگی گل اے وے انہوں غیر محرم مرد نہ ویکھے تے او غیر محرم مرد نو نہ ویکھے. مولا علی جواب سن کے سید عالم دی محفل چاہے ہاتھ کھڑا کر کے کہتی یا رسول اللہ یہ جواب میں دیواں. سید عالم نے فرمایا جی علی بولو. عرض کیتی یا رسول اللہ اللہ دی نگاہ چ سارے نو چنگی عورت ہوے او مرتبے والی عورت ہے جنوں غیر محرم مرد نہ ویکھے تے او غیر محرم مرد نو نہ ویکھے. نبی پاک مسکرا کے فرمایا علی جواب تو تیرا ٹھیک ہے پر لفظاں چ فاطمہ دی خوشبو پئی ہوندی ہے. جدا جواب تے او دے وے نا جدی تربیت محمد نے کیتی ہوئے جدی تربیت مصطفیٰ نے کیتی ہوئے. سیدہ زہرہ پاک دی شان پاک سنن آن والے ہو اپنے گھراں وچ ماحول اسلامی کرو. بیٹی نو اج باپ LCD لے کے دے دے کیبل لگوا کے دے دے. پر میری ملت دے نوجوانوں جتھے بیٹی نو کیبل لگوا کے دے ہو بیٹی نو LCD لے کے دے ہو اپنی بیٹی نو ایک کتاب سیدہ زہرہ دی سیرت دی بھی لے کے دیا کر. تیری بیٹی جدو شام نو ایک سیرت دا باب پڑھے گی نا دیکھی پھر تیری نسل چ حافظ قرآن پیدا ہونگے. تیری نسل چ پھر عالم دین تے ولی پیدا ہونگے. اج بیٹی ٹک ٹاک دے ہوتے کسے ماڈل نو نچ دا ویکھ کے کہہ دی امی میں کپڑے اس ماڈل ورگے سلوانے نے میں جتھی انج دی لینی ہے جو ماڈل لے پہنی. اے محمد دی بیٹی اے اسلام دی بیٹی اے مسلمان دی بیٹی تو اے تے ویکھنی ہے کہ ماڈل نے جتی تے کپڑے کیویں دے پائے نے. کدے آ بھی ویکھیا حسین دی ماں دی رات کیویں گزرتی رہی ہے. کدے زندگی دی ایک رات اونج دی تے گزار جویں حسین دی امی گزارتی رہی ہے. اے سردیاں دی رات ہے نا تے کڈی لمبی رات ہے. بندہ اکتا جاندا بیٹھا بھی تے سیدہ اکو سجدے چ پوری رات گزار دیندی ہے. مدینے دی عورت آ کے کہندی ہے سیدہ ایڈی لمبی رات ایک سجدے چ کیویں گزار لیندی ہو. تے فرما دیا رات لمبی کدوں ہے اجے تے ایک واری سبحان ربی الاعلی پڑھنی آ تے رات مک جاندی ہے. فرما دیا میرا دل کردا کدے ازل تو لے کے ابد تک ایک رات بن جائے میں اس ساری رات ایک سجدے چ گزار جاؤں. کیونکہ اس بیٹی نے اپنے باپ نو سجدیاں چ راتاں گزار دیا ویکھیا سی. باپ نو روندیا ویکھیا سی کہ میرے بابا ساری رات امت دے غم وچ روندے نے. پورا قرآن پڑھ کے ویکھ لو الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک رب نے پورے قرآن چ ایک بار بھی کدھر سون والے دی تعریف نہیں کیتی. رب نے جدو کیتی جاگن والے دی تعریف کیتی ہے. پڑھا قرآن تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی. مینوں نہیں پتا تواڈے جوگا لنگر ہے کہ نہیں ہے جی. تھوڑا گھروں بھی کھا کے کرو بندہ سبحان اللہ کہنے جوگا ہو جانا ہے. جدی امی نے دس کے بھیجے ہے کہ تو پلیائی کملی والے دے لنگر تو سننی ماں دا پتر بولے سبحان اللہ. اج انشاءاللہ شکیل صاحب تانوں بہت اچھا محظوظ فرماون گے ذکر پاک ساری رات سناون گے. اور میرے خیال ہے یہ دوسری ماں کو تو پڑھ اے جو تو پڑھ کے وہ میرا انتظار کر رہے ہیں بہت جانے کہتے ہیں جلدی جلدی جاؤ تو میں بس جلدی جلدی جانا جی. اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما
وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتیلا کسے عارف باللہ نے آکے سی لگی والے دی اکھ نہیں لگ دے رفیق تو تارے گندہ رہو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے او یار جنہوں رسول عربی اٹھ کے کہنا فدا کی امی با ابی یا فاطمہ فرمایا سارے جگ دے ماں پہ میرے تو قربان ہو جان تے محمد دے ماں پہ تیرے تو قربان ہو جان نئے دا ترجمہ جی بھی کریا کرنا ہوا سوچے کوئی کس طرح رتبے بدول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بدول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بدول دے سوچے بھی کوئی کس طرح بدول دے مالک نے دو جہان دے بچے بدول دے مالک نے دو جہان دے بچے بدول دے یہ بچے بدول دے مالک نے دو جہان دے بچے بدول دے قربان کائنات ہو جاندی سی ادو قربان کائنات ہو جاندی سی ادو کہندے سی جد حضور میں صدقے بدول دے کہندے سی جد حضور میں صدقے فدا کی امی و ابی فاطمہ کہندے سی جد حضور میں صدقے بدول دے صدقے بدول دے مالک نے دو جہان دے بچے بدول دے سوچے بھی کوئی کس طرح رتبے بدول دے مالک نے دو جہان دے بچے بدول دے میری ملت دے نوجوانوں ایک سجدے چرات گزارن والی جی بالی انشاءاللہ میں انشاءاللہ عرض کر کے جانا بھائی نوجوانوں میں نو وقت دبی احساس ہے اگے تقریر بھی میں جانا ہے آؤ ایک دن نا جبریل میرے نبی دی بارگاہ چ آیت مبارکہ لے کے آئی آیت کی یہ وَإِن مِّنكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا اللہ نے فرمایا قیامت نو ساورے نو پل سے رات تو گزرنا پوے گا قیامت نو دوزخ دے اوپر جس طرح ٹینٹ سروس لگے نا ایک پل رکھا جائے گا دوزخ دے اوپر مگر لو بار نالو باریک ہوئے گا تے تلوار تے بلیڈ نالو بھی تیز ہوئے گا اللہ فرمائے گا گناہگار بھی گزرو تے نیک بھی گزرو نیک تے انج گزر جان گے جی میں اکھ جھپکی دی نا اتنی دیر چھے مگر گناہگار کٹ کٹ کے دوزخ چ گرن گے آیت مبارکہ آئی تھے میرے نبی نے دن بھی رونا تے رات بھی رونا کہ قیامت نو گناہوں دیا پنڈا اٹھا کے میرے غلام پل سے راہ تو کیویں گزرن گے امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ میرے نبی دن بھی رونا تے رات بھی رونا ایک دن حضور نو چین نہ آوے تے
میرے آقا علیہ السلام مسجد نبی چو نکلے تے بازار چو جنگل تو پہاڑ دی غار چ جا کے نا نبی پاک نے سجدے چ سر رکھیا تے رب حبلی امتی رب حبلی امتی رب حبلی امتی کہہ کے رون لگ پے. میں تھوڑی دیر پہلے امریکہ تو واپس سدھا ڈائریکٹ مدینہ طیبہ آیا تے میرے ایک دوست نا حاجی صاحب میں کہنے لگے آسی صاحب وہ ایک زیارت کرا کے لیا وہاں وہ میں غزوہ خندق والی پہاڑی دے نال ایک چھوٹی جی پیچھے پہاڑی چلے گئے اتھے ایک غار سی کہنے لگے تھے 2 نفل پڑھو. میں پڑھ کے پوچھا حاجی صاحب یہ غار کیڑی ہے؟ کہنے لگے آسی صاحب مدینہ طیبہ اس غار نو غار توبہ بھی کہندے نے تے غار سجدہ بھی کہندے نے. ایو غار جتھے نبی پاک امت دے غم میں چلو دے سن. 3 دن تے 3 راتاں میرے نبی زارو کے تار روندے رہے تے رب حبلی امتی دی دعا کردے رہے آنسواں دے نال ساری غار دی زمین تار ہو گئی. ادھر مدینے چ 1 دن گزریا 2 دن گزرے 3 دن گزرے حضور نظر نہیں آ رہے. اس صحابہ جڑے ایک پل بھی یار دے باج نہیں سن گزار دے. حضرت ابو ہریرہ میرے نبی نو انج ویکھ دے سن آ میرے ول ویکھو میں بلا تشبیہ کہہ رہا اے اس طرح کر کے نا اے انج حضور دے سامنے بیٹھ جانا اور تسی بولے ہی نہیں سبحان اللہ یار اکھ نہیں سن جھپک دے. حضرت علامہ بدر الدین سرہندی رحمت اللہ علیہ حضرات القدس کے لکھ دینے نبی پاک نے ایک دن بلا کے فرمایا ابو ہریرہ گل سن قریب آئے. حضور نے فرمایا روز ملن نہ آیا کر روز ملن نہ آیا کر ایک دن چھوڑ کے ایک دن آیا کر. اٹھ کے ٹر پہ جی ٹھیک ہے یا رسول اللہ. جتھے اے کیمرہ لگے نا اینی کو دور مسجد نبی چ حضور تو اینی کو دور ایک پلر سی جنوں استن حدانہ کہندے نے او جڑا کھجور تا نا جدنا ٹیک لگا کے نبی پاک خطبہ دیندے سن. حضرت ابو ہریرہ اودے تک پہنچے نا تے اودے اوپر تو ہو کے مڑ واپس آ گئے تے واپس آ کے کہندے نے یا رسول اللہ تہاڈے باج میرے کول ایک دن نہیں رہا جانا. او سچی دسیو جڑے ایتھوں لے کے اوتھے تک یار دی جدائی برداشت نہ کرن انہاں 3 دن کیوں گزارے ہون گے. 3 دن گزرے تے صحابہ کو مسجد نبی دی اس نکر چ بیٹھ کے روے کہ اس نکر چ بیٹھ کے روے کہ حضور دا منبر خالی ویکھ کے روے حضور کتے گئے. حضرت ابو ہریرہ فرماتے نے مینوں خیال آیا یار نو ڈھونڈ کے نہ لے آواں. عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ٹر گئے نے اے دلدار دلا دے پتنوں چکے مخارا اجڑی ہوئی بستی نظری آوے کنڈ دیتی جدی آرا. حضرت ابو ہریرہ فرماتے ہیں میں روتا جنگل دی اندر آیا آوازاں پہ مار دینے کملی والیا کملی والیا کملی والیا کدرے کملی والے دیاں آوازاں نہیں آ رہی آر پہ کھڑی فرماتے ہیں ٹر گئے نے دلدار دلا دے پتنوں چکے مہارا اجڑی بستی نظری آبے کنڈ دیتی جدی آرا. ویکھے دی آجڑی بکریاں پہ چار دے قریب آگے فرمان لگی آجڑی آؤ کدرے میرا نبی ویکھے آئی. آجڑی کہن لگے میں تیرا نبی نہیں ویکھے آؤ دس تیرا نبی کیویں دا ہے. فرمایا اتے ورگا کوئی ہوئے تے دسائیں میں دا ہے اتے بس آپ ہی اپنے ورگا ہے. آجڑی کہن لگا کچھ دس تیرا نبی کیویں دا ہے. فرمایا تو میرا محبوب نہیں ڈیٹھا جنہوں ویخ جن شرما دے ادھی راتی دن چڑھ جاوے کیوں مکھ تو نکاب ہٹاوے کیوں کھولے
نال زلفاں دے راہی راہ بھول جاوے بجلی ڈردی لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے ہتھ پھلاں وچ رل جاوے جیوں جاوے سیر چمن نو سارا گلشن شیش نواوے حسن مہیرہ جدی جھال نہ جھلی جاوے آدم ایڈا سونا مہی سانو کدھرے آیا نظر نہ آوے آجڑی کہن لگا جے تیرا نبی ایڈا سونا میں نہیں ویکھیا حضرت ابو ہریرہ جنگل بروں دے آ جا رہے کہن لگا جان والی آؤ اج تین دیاڑے گزرے نے عجیب منظر جنگل چ ویکھ رہے آؤ بکریاں نہ کچھ کھاندیاں نہ پیندیاں نے سامنے غار چ کسے دے روندیاں آوازاں آوندیاں نے بکریاں غار دے منہ کے منہ رکھ کے روندیاں نے آپ نے فرمایا غار چ آوازاں کی آوندیاں کہن لگا آوازاں آوندیاں نے امتی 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 فرمایا جڑی ہوتے میرا ہی نبی ہے جڑا امت غم چ روئی جا رہا دوڑ کے غار دے اندر آئے ویکھیا نبی کریم سجدے چ رو رہے عرض کی دی کملی والے آؤ اٹھ مدینہ سنجایوں گی آئی اٹھ کملی والے غلامہ دے کلیجے پھٹ جانے نبی کریم زارو کی راہ روندے جا رہے حضرت ابو ہریرہ نو خیال آیا میں صحابہ نو بلا کے لے آؤ مدینہ دی گلیاں جا کے فرمایا صحابہ دوڑو کملی والے غارج پہ روندے نے سارے مدینے والیاں دیاں دوڑاں لگے گئی آؤ حضرت صدیق اکبر نے آؤ کے جب مارے آؤ عرض کی تھی کملی والی آؤ اٹھ تیرا صدیق آئی اٹھ کملی والے دس چڑا غم لگے گئے آئی کملی والے تیری جگہ میں رو لینا نبی کریم سجدے چ روئی جا رہے حضرت سیدنا عمر فاروق نے جب مارے آؤ عرض کی تھی کملی والی آؤ اٹھ تیرا عمر آئی اٹھ کملی والے دس کڑا غم لگی گیا آئی نبی کریم سجدے چ روندے جا رہے سارے مدینے والے رو رہے کسی نے آکھیا جلدی جاؤ کوئی انہوں بلا کے لائے اور جنوں بیخ کے نبی نو چین آ جاندہ آئے کوئی نبی دی بیٹی زہرہ پاک نو بلا کے لائے آؤ حضرت سلمان فارسی مدینہ طیبہ آیا سیدہ آتا دروازہ کھڑکایا عورتاں دے جھرمٹی جو سیدہ پاک پردہ کر کے آ گئی عرض کی تھی سیدہ نبی کریم غاری چپے روندے نے بیٹی نے آکے کار چا بابا نو جب ہمارے آؤ عرض کی تھی بابا اٹھو ذرا آئی ہے اٹھ کے میرے نبی نے بیٹی نو سینے نہ لا لے آؤ عرض کر دیا بابا میرے باج گھڑی نہیں سا گزار دے تین دن میں گزار لے فرمایا بیٹی اللہ نے قرآن دیا ہے نازل فرمائی ہے سارے نو پل سراس گزرنا پوے گا رونا امت کی میں گزرے گی بیٹی باپ دے سینے لگے گئی آؤ فرما دیا بابا رونا بیٹیاں کھلوں باپ روندے نہیں ویکھے جاندے اللہ نال میں آپے گل کر لینی آؤ فرما دیا نے ابو بکر جی بابا روندے نے دسو قیامت نو میرے بابا لی کی کرو گے فرمایا سیدہ میں وعدہ کرنا ہوا اس ویلے تک جنت نہیں جاوا گیا جب تک نبی دی امت وڈیرے پل صراط نہ گزر جان فرما دیا مولا علی دسو میرے بابا لی کی کرو گے
فرمایا زہرا وعدہ کرنا ماؤ اس ویلے تک جنت نہیں جاوے گا جب تک نبی دی امت نوجوان پل صراط نہ گزر جان. فرمان لگیاں وے میرے پتروں دسو نانے لکی کرو گے عرض کی تھی امی وعدہ کرنے آؤ اس ویلے تک جنت نہیں جاوے گے جب تک نانے دی امت بچے پل صراط نہ گزر جان. سینے لگے کہنے لگیاں بابا وعدہ کرنی اس ویلے تک جنت نہیں جاؤں گی جب تک کوئی امتیاں عورتاں پل صراط نہ گزر جان. سیدہ بھی رو رہی ہیں مدینے والے بھی رو رہے کملی والے بھی رو رہے. اچانک جبریل روندے آگئے عرض کی تھی کملی والے آؤ اللہ فرماندا بیٹی نو چپ کرا لو ساڈے کولوں زارا روندی نہیں ویکھی جاندی. اللہ فرماندا کملی والے آؤ قیامت نو جی میں زارا آکھے گی اسی اویں کر لواں. لجپال رسول دی لجپال بیٹی ساری رات جب باپ نے سجدے چ گزاری تے بیٹی نے بھی سجدے چ گزاری. اے محفل ختم ہونی ہے کسی اپنے ابو لی دعا کرنی کسی ماں لی کرنی کسی اولاد لی کرنی کسی کاروبار لی کرنی پر امام حسن فرماتے نے ساری رات سجدے چ گزار کے جدو صبح دعا دا ویلا ہوندا سی تے میری اماں ساڈے لی دعا نہیں سی کردی کہندی اساں جے رات قبول ہے تے میرے بابا دی امت دے گناہ معاف فرما دے. لجپال رسول دی لجپال بیٹی. لو آخر تے میں کہہ رہے نے او شعر سنا دیو بس میں ایک منٹ چ سنا کے اجازت چاہواں. کیڑا کیڑا حضور دیاں یاداں دا دیوا بالن آیا سی سارے ہاتھ کھڑے کرو سارے بھائی اے اس طرح انجنی اج اس طرح کٹورے بنا لو اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر لو ان سمجھو جو میں حضور دے دیدار دی خیرات منگن آیا تے اج میں حضور دے دیدار دی خیرات لے کے جانا ہے. پڑھیے بھائی سارے مل کے تو سارے مل کے میرے نال پڑھیے یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا دیوا بالیا ہن آوی جا واللیل زلفا بالیا اے زلفا بالیا ہن آوی جا واللیل زلفا بالیا آمی آمی نا چرلامی جان تیرے تو باری تو اے جوان ایمان دلے داؤ تجھ بن میں کس کاری آوی جا واللیل زلفا والے آؤ سہ بار چڑی کوٹھے پہ تے میں اتری سہ بار ان تے آجا کملی والے آؤ تو جتے ہوتے میں ہاری آوی جا واللیل زلفا